رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سیدنا و سید المرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وآلہ واصحابہ وازواجہ واولادہ واہل بیتہ وَأَوْلِيَاءِ مِلَّتِهِ وَعُلَمَاءِ أَهْلِ سُنَّتِهِ أَجْمَعِينَ أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ یا ایہا الانسان ما غرک بربک الکریم صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی شان حبیب ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بابا سے بلند درود شریف پڑھ لیجئے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ اللہ تعالیٰ دی حمد و ثناء تو بعد لامحدود درود پاک بارگاہ سید الانبیاء محبوب کبریا شب اسراء کے دولہ فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد اللہ رب العزت دا لاکھ لاکھ بار شکر کے مالک کائنات نے سید الایام والے دن پاک گھر دے اندر بار وقت حاضر ہو کے مل بیٹھ کے کچھ لمحے اپنا اپنے محبوب دے برگزیدہ غلامہ دا ذکر کرنے اور سننے دی توفیق عطا فرمائی ہے مالک کائنات دی بارگاہ چ دعا ہے کہ اللہ رب العزت مینوں حق بیانی کر کے تے تانوں سن کے تمامی احباب نو عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے حضور علیہ الصلاۃ والسلام دے پیارے پیارے غلاموں رسول پاک علیہ الصلاۃ والسلام دے دین مصطفیٰ نو دین متین نو جناب بزرگان دین نے بڑے خوبصورت انداز سے تیرے میرے تک پہنچانے دا ذریعہ بننے چے کردار ادا کیتا انہاں بزرگان دین دے اندروں ایک ایسے بزرگ نے جنہ دے اس مہینے دے اندر اسلامی مہینے دے اندر 27 رجب المرجب نو یوم وصال آ رہی ہے تے ظاہری بات ہے کہ 27 رجب المرجب نو اے شب معراج بھی آ رہی ہے میں اس حوالے تے بھی گفتگو کرنی ہے تے انشاءاللہ اج دا جمعۃ المبارک میں اس نیک ہستی دے نامے لگا کے اپنی بات نو اگے نو ٹورنا میں مالک کائنات دی لا ریب لا عیب مقدس کتاب قرآن مجید فرقان حمید دی سورہ انفطار دی اندروں ایک چھوٹی ساری آیا کریمہ تلاوت کی تھی کہ اللہ رب العزت فرما رہا کہ اے انسان تجھے کس چیز نے دھوکے میں ڈال رکھا ہے تو شریعت کو باغی کیوں ہو رہی ہیں کیوں بغاوت کر رہی ہیں مالک دا انداز بڑا پیارا ہے رب کریم دا گل کرنے دا اللہ فرما رہا کہ بندیا تو شریعت کو بچ بچا کے باغ بھوک کے کیوں اپنا ٹائم ضائع کر رہے ہیں تیرا رب تے ہے ہی بڑا کریم ہے رب کہندا تو آ میری چوکھٹ تے آ پھر دیکھ کے تیرے رب دی کریمی کتنی بڑی ہے اعلیٰ حضرت فرماندے ہیں میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا تو دریا بہا دیے ہیں در بے بہا دیے ہیں میں تے سوچنا کہ یار تیرے میرے نہ منگنے چ فرق ہو سکتا ہے ایک صاحب مینوں نا ایک لمبے عرصے تو تلقین کردے سی کہ جدوں بھی تسی دعا واسطے ہاتھ اٹھاؤ تے میرے واسطے دعا کرنی کہ اللہ پاک مینوں اولاد عطا فرمائے میں کہ ایمانداری دے نال دسنا دل دے اندر چور رکھ کے بات نہیں کرنی تڑپ کا دی ہے کتنی دیر ہوگی شادی نوں کہندا جی 8 سال گزر گئے نے تے میں کہ تڑپ کا دی ہے بچی دی کہ بچے دی کہندا جی کہ اگر سچی پوچھو تے پھر بچے دی تڑپ ہے پھر بچی دی نہیں تو میں کہا ٹھیک ہے، دلیر ہو کے ڈٹ کے کہنا کہ مالکہ تیرا بندہ ہے،
تیرے کو لینا ہے تو تیرے کو ہی منگنا ہے، تو تو دین والا ہے تو دے کے تو رہنا ہے۔ تو مالکہ میں گناہ گار ہاں، میرے وال نہ دیکھ، لیکن میرے بڑے وہ برگزیدہ جڑے گزرے نے امت محمدیہ دی اندروں انہاں دے وسیلے دے نال مانگنا پیا، مالکہ تو دے سکنا۔ وہ صاحب دی نا ایک دن نا اچانک ہی میرے نال ملاقات ہوئی، 2 کلو دا ڈبہ اٹھایا، جی عزت جی ایلو پکڑو، میں کہا خیر تے ہے نا؟ کہندا جی کہ میں نا اللہ پاک دی بارگاہ دی اندر نا صرف 2-4 راتاں تہجد دے وقت اٹھ کے مصلا بچھا کے ٹوٹیاں پھوٹیاں ٹکراں ماریاں، تے میں کہا کہ مالکہ طریقہ نہیں مینوں منگنے دا، لیکن ایک پتر چاہیدا ہے۔ 8 سال گزر گئے دے سی تے کدی اس نے مصلا نہیں سی بچھایا۔ اقبال کہندا کوئی قابل ہو تو ہم شانے کئی دیتے ہیں، ڈھونڈنے والوں کو تو دنیا بھی نہیں دیتے ہیں، لیکن کوئی تلاش ہی نہ کرے، کوئی مانگے ہی نہ، تے رب کریم بھی بندے دا امتحان لیندا، بندیا تو نہیں مانگ رہا تے میں تے اگے بھی نہیں آ سکتا، نہیں دا گا، مینوں کہدا گھاٹا ہے، وہ تیری کمی ہو رہی ہے، تینوں ہی آزمائش دا سامنا ہو رہی ہے۔ وہ صاحب کہندے جی کہ جے 2-4 راتاں ہی نا میں مصلے تے ٹوٹے پھوٹے سجدے کر کے ہاتھ اٹھا کے آکھیا مالکہ تیرے خزانے چ کمی کوئی نہیں، ایک پتر چاہیے، تے علامہ صاحب اللہ نے ایسا فضل کیتا، اج ایک نہیں جڑوا پتر میرے گھر دے اندر کھیل دے پیر۔ رب دی عطا چ فرق نہیں ہو سکتا، ہمیں تے نہیں نا مالک کائنات کہہ رہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان تو کیوں بغاوت کرتا ہے، تیرا رب تو بڑا کریم ہے۔ انو سادہ کر دے، بالکل سادہ کر دے، تیرا رب بڑا کریم ہے۔ میرے حضور دے غلاموں، مالک کائنات دے اس انداز تکلم نو دیکھیا جائے تو بڑا لطف آندا ہے کہ اللہ پاک کتنا کریم ہے، کتنا کریم ہے۔ انسان جس منصب واسطے بنیا ہوندا نا، رب کریم ہیلے بہانے وسیلے بنا بنا کے اوتھے لیا کے انسان نو بٹھا دیندا ہے، بیٹا کھڑکیاں کھول دو، اونا رب کریم اس مقام تے لیا کے بندے نو ٹھہرا دیندا۔ میں کدی کدی سوچنا کہ میں نا جس وقت کالج دی دنیا چ قدم رکھیا نا، تے میرا ایک اپنا مائنڈ آف ویو سی کہ میں نا تھوڑا پڑھ کے اگے LLB کراں گا، پھر لا کر لاں گا، تے میں جج تک پہنچنا ہے، تے کم از کم وکیل تے بن ہی جاواں گا۔ ایسے اسباب پیدا ہوئے کہ میں دنیا داری دی تعلیم نو خیر باد کیا، تے میں دینی اس منصب تے آ کے اس کرسی تے آ کے بیٹھ گیا کہ یقین کرو کہ میں شکر ادا کرنے واسطے مالک کو او زبان منگنا کہ جڑی او دی بارگاہ چ قبول ہو جائے۔ میں شکرانہ ہی نہیں ادا، یار کس طرح کریے، اس تو بڑی کائنات چ کوئی کرسی ہے، لیکن کوئی سمجھن والا ہوئے، کوئی سمجھن والا ہوئے۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم، انسان تجھے کس چیز نے باغی کیا، آ جا تیرا رب بڑا کریم ہے۔ ہن میں ایک اس بندے دا ذکر کرنا کہ جڑا آ گیا رب دی بارگاہ چ، آ گیا مقبول ہو گیا، پھر کائنات دی اندر عزت پا گیا۔ اس ہستی دا نام حضرت شیخ المشائخ، شیخ الحدیث، مفسر قرآن، فقہ دا تگڑا عالم دین حضرت جنید بغدادی علیہ رحمہ۔ اے بغداد شریف چ بابا جی پیدا ہوئے۔ جدو بچپن سی نا، آپ فرماندے میرا ابا نا شیشے دا کام کردے سن، دکان سی اپنی بیٹھ کے دن رات شیشے دا کام کرنا، کواریری کیا جاندہ جڑا شیشے دا کام کری، آئینہ ساز کیا جاندہ اس نو۔ ہاں فرماندے کواریری دے نام تو باپ نے بڑی شہرت پائی، تے جدو میں 5-6 سال دا ہویا تے ابے دی کوشش یہ ہو سی کہ میرا پتر میرا منصب سنبھالے، قریب بٹھانا، پتر انج گاہک ڈیل کری دا ہے، نہ پہلی چیز پسند آئے تو اٹھ کے اس نو مائل کرنے دی کوشش کری جا۔ آپ فرماندے پہلا دن تے ابے نے تگڑے تگڑے فارمولے، تگڑے تگڑے کلیے دسے، میں اکلوتا سی انہاں دا بیٹا۔ آپ فرماندے نا کہ آنن فانن نا میرے ماموں جی دی آمد ہوئی، ماں دے بائی دی۔ آپ فرماندے ماموں جی دی آمد ہوئی جنہاں نو سارا زمانہ سلوٹ کر کے گزردا سی، نام سی حضرت سری سکتی رحمت اللہ علیہ۔ آپ فرماندے نا وہ آئے تے آ کے نا ایک نظر میرے چہرے تے ڈالی تے میرے باپ نو کہندے کہ تیرا پتر دکان چلان واسطے تے دنیا چ نہیں آیا۔ بڑے لوگ نا جڑے دکاناں چلان گے، یہ دنیا داری دی دکان نہیں چلائے گا، یہ تے رب کریم نے بھیجیا ہی تاں کہ کوئی دین دا کارخانہ آ کے چلائے۔ تو دکان دی بات کر رہی ہے، دین دا کارخانہ چلائے گا۔ آپ فرماندے جدو اتنی بات کیتی نا تے ماموں دی بات نا میرے دل چ اتر دی چلا گئی۔ ابا جی نے بڑے ہیلے بہانے وسیلے سامنے رکھے کہ نہیں اگر یہ دکان نہیں چلائے گا، میرا اکلوتا بازو ہے۔ او سیانے کہندے نا جی ایک پتر ہوئے نا تے بندہ کانا ہوندا ہے، 2 پتر ہون تے کانا ہوندا ہے، تے ایک ہوئے تے انا ہوندا ہے، یعنی دوواں دے وچوں ایک گزر جائے تے ایک بازو ختم ہو گیا، تے اگر ہووے ہی ایک تے ایک ہی چلا جائے تے بندہ انا ہو جاندا ہے۔ انہوں نے کہا جی کہ میرا ایکو بیٹا ہے تے میں چاہنا کہ ذرا بڑھاپے دا سہارا بنے۔ آپ نے فرمایا نہیں، تیرا بیٹا نا دین دا اعلیٰ خادم بنے گا،
تے میری نظر دیکھ دی پئی ہے کہ یہ بڑا نام کمائے گا۔ اقبال نے کیا سی دل بینا بھی کر خدا سے طلب، کہ آنکھ کا نور دل کا نور نہیں۔ اے اس مقام تے اس نے دل دی آنکھ دے نال اپنے بانجے نو دیکھیا کہ یہ تے دکانداری کرنے واسطے بیٹھ گیا، لیکن یہ کام تے دکانداری والا اس تے زیب نہیں دے رہا، یہ تے کوئی اور کام کرنے واسطے کائنات چی آیا۔ توجہ کروائی کہ نہیں بھئی آپ نہ زبردستی اپنے بانجے نو اپنے نال لے کے چلا گئے۔ بہنوئی نے بڑا اعتراض کیتا کہ میں نہیں بھیجنا، لے کے چلا گئے۔ بچے دی تربیت کرنا شروع کی تھی۔ سعدی شرازی دا ایک جملہ دندہ چلا، حضرت شیخ سعدی شرازی علیہ رحمہ فرماندے جدو بچہ چھوٹا ہوئے نا تے او پودے دی مانند ہوندا ہے، پودے دی مانند۔ آپ فرماندے چھوٹا پودا ہوئے اوپر ٹوکری رکھ دینا تے اس کے اندر گھوم گھوم کے جوان ہونا شروع ہو جاندا ہے۔ ایک وقت آندا تو ٹوکری اٹھائیں گا نا تو جڑا چھوٹا پودا سی وہ ٹوکری دی شکل اختیار کر گیا ہوئے گا۔ آپ فرماندے جدو بچہ چھوٹا ہوئے نا ماں باپ جس طرح دا اس نو ڈالنا چاہن ان جونج ڈلدا جائے گا۔ جدو او بوٹا جوان ہو جائے پھر شاخاں اس دیاں مضبوط ہو جاندیاں نا، تنا اس دا تگڑا ہو جاندا ہے، پھر کوئی اس دی شاخ نو موڑنا چاہے مڑدی نہیں بلکہ ٹوٹ جاندی ہے۔ تو سعدی شرازی فرماندے نا بولے انسان اگر بچے نو نمازی بنانا ہے تو بچپن تو تربیت کرنا شروع کر، اگر اس نو دیندار بنانا ہے تو بچپن دے اندروں دین دے اوصاف اس نو سکھانا شروع کر۔ جوان ہو گیا تو ذہن اس کا پکا ہو جائے گا، جیسی صحبت چے بیٹھے گا ویسا ہو جائے گا۔ میرے حضور دے غلاموں حضرت سری سکتی جنید بغدادی نو بچپن دے اندر لے کے چلا گئے، اپنی صحبت چے بٹھایا، بچے دی بڑی اچھی تے سونی کر کے تربیت کیتی جنج کرنے دا حق سی۔ آپ فرماندے نا کہ میرے مامو جان نے نا مینوں ایک حدیث تے استاد کو لو بٹھایا، جس دن میرے سر تے پگڑ بجا نا کہ آج تو بات تو شیخ الحدیث ہاں، تو میں پلٹ کے آیا کہ مامو جی میں نا شیخ الحدیث ہاں، تے کہندے پتر قرآن بھی یاد ہے؟ میں کہا ہاں وہ تے 7 سال دی عمر چ ہی حفظ کر گیا سی، تینوں ہجے یاد ہے؟ میں کہا ہاں یاد ہے۔ کہندے جی کہ قرآن دے سیگے نکال لینا، وزن پورا کر لینا؟ جی حضرت جی کر لینا۔ فرمائی دا مطلب کہ تو شیخ القرآن بھی ہے شیخ الحدیث بھی ہے؟ جی حضرت جی دونوں ہی کام میں ہے۔ فرمایا کہ ہون میرا جی چاہتا ہے کہ تو تصوف دیاں سیڑھیاں بھی چڑھے، روحانیت دی منازل نو بھی طے کرے۔ کچھ لوگ کہندے نا جی کہ اے شریعت دا او طریقہ ہو رہے، طریقت دا طریقہ ہو رہا ہے۔ میں کہنا اسلاف نو پڑھ کے دیکھ، وہ پہلا شریعت پڑھ دے سی پھر طریقت دیاں سیڑھیاں چڑھ دے سی۔ یہ جڑے لوگ اے آکے سامنے دلیل دے طور تے جملہ رکھ دیندے نا طریقت دا طریقہ ہو رہے، شریعت دا طریقہ ہو رہے، میں کہنا چور تیرے اپنے من دے اندر ہے، مذاق تو شریعت دے نال کرنا ہے، ظالمہ دفع ہو جا۔ جتھے شریعت نو کوئی چھوڑے وہ طریقت دا لگدا ہی کچھ نہیں، طریقت دے نال رشتہ ہے ہی ادا جڑا شریعت تے عمل کردا ہے۔ جس طرح داتا علی حجویری نے کر کے دسیا، جس طرح کر کے دسیا، آج 1000 تو زائد سال داتا علی حجویری دی قبر نو گزر گئے نا، تے پیر باہو علیہ رحمہ فرماندے نا نام فقیر تینا دا باہو قبر اونا دی جیوے ہو۔ یقین کر لاہور دے کسے کونے تے کھلو جا، کوئی آ کے پوچھے نا بابا جی جانا کتے ہے، کہندا جی میں داتا صاحب جانا ہے، کہندے جی بیٹھ جاؤ۔ ہو سکتا ہے باقی کسی جگہ دا پتہ ہوئے یا نہ ہوئے، لیکن داتا حضور ہر شخص ہی آ جاندہ۔ نام فقیر تینا دا باہو قبر اونا دی جیوے ہو، جڑے طریقت تی عمل کر کے پھر نال شریعت نو بھی لے کے چل دینا، پھر وہ اس مقام تے فائز ہوں دینا۔ تے جڑا کلہ ہی آکے جی کوٹ کوٹ کے پیتیاں تے رب نال گلاں کیتیاں، ظالمہ کوئی نہیں کیتیاں، ایویں ڈرامے بازیاں کیتیاں۔ تینوں کی پتہ کہ رب نال گلاں کرنا کس طرح دا ہوندہ ہے؟ یہ کچھ ظالم لوگ بیٹھ چاندے نا، ایک کنڈی لے لیندے نا، ایک ڈنڈا لے لیندے نا، کہندے یا علی ہم تیرے ہیں۔ تو میں کدی کدی کہنا ہونا کہ پھر انہوں دا اگلا نعرہ یہ ہوندا کہ نماز پڑھنے کے لیے اور بتھیرے ہیں، علی ہووے کہ جس دی زندگی بار کوئی نماز قضا نہیں ہووی، تو کون ہونا جڑا علی دا نام بھی لینا تے نماز چاک کے نہیں دیکھتا؟ یہ تھوڑا سارا یار اپنی اصلاح کرو۔ اسی سنی بھی نا بڑے بولے بالے، اعلیٰ حضرت فرماندے نا سنیاں دا بھی سمجھ نہیں آندی ہے، بیڑ دی مانی دینا جدھر ایک منہ اٹھائے سارے لگے چلے جان دین۔ اسی کوئی اس طرح نہیں بازار چو کسے چل دے پھر دے شخص کو لو اسی عقیدہ نہیں لیا، ساڑا عقیدہ ہوئے جڑا ابو بکر صدیق دا عقیدہ سی، جڑا عمر دا عقیدہ سی، جڑا عثمان دا عقیدہ سی، اسی صحابہ کو لو عقیدہ لیا، ساڑا عقیدہ کوئی چھوٹا عقیدہ نہیں۔ میرے حضور دے غلاموں اسی تگڑے ہو کے آئیے نا، تو کوئی ساڑھے سامنے ٹکنے نو تیار نہیں۔ بات ہوتے کر دینا جتے پتہ کہ اگلے نو میری بات دی سمجھ ہی نہیں سمانی۔ پان والے دے نال جا کے بحث ہو رہی ہے، سبزی فروش دے نال جا کے بحث ہو رہی ہے، مچھلی فروش دے نال جا کے آنا سالمہ میں تینوں دساں
میرے اپنے خاندان دے اندر ایک میرے اپنے عزیز نے ایک دن نہ بیٹھے بیٹھے بات چال پی، کہندے جی تسی ختم لکھیا دکھا دو، تسی نہیں دکھا سکتے۔ میں کہا مک مکا کر لو، لکھیا ختم میں دکھا دینا تو پھر تسی اپنا عقیدہ چھوڑنا نہ، سارے ہی مکر گئے، کوئی ایک بھی تیار نہیں۔ میں کہا کوئی خدا دا خوف کرو، زندگیاں گزار دیتیاں، ایڈی ایڈی داڑھی رکھن نال بندہ صاحب علم نہیں ہو جاندہ۔ سیانے فرماندے نا بندہ کدو قامت تو عمر تو جسامت تو وڈا نہیں ہوندا، عقلوں وڈا ہوندا ہے۔ تو کوئی خدا دا خوف کرو یا تنقید نہ کرو، تے جے تنقید کر رہے ہو پھر آ کے بیٹھ کے ساڈی بھی بات سنو نا، تانوں اسی بھی تے دسیے نا۔ یہ کوئی طریقہ نہیں، اسی صوفیہ دے الحمدللہ ماننی ہاں۔ کوئی شخص اٹھ کے آ کے جی بابیاں دے من الحمدللہ ماننی ہاں، لیکن بھئی سجدہ قبور بالاتفاق حرام ہے۔ کسے بی بی دا بے پردہ ہو کے کسے مزار تے جانا، فاضل بریلوی فرماندے نا حرام ہے۔ بڑی ضرورت پیش آ گئی ہے، باپ پردہ ہوئے اپنے شوہر دے نال جائے، بائی دے نال جائے، بیٹے دے نال جائے، باپ دے نال جائے۔ شریعت نے کچھ معیار قائم کیتے ہیں۔ ایک ہی ڈرامے بازی ہوئی کہ چپ کر کے اٹھے، نہ منہ دھوتا، نہ گل نہ بات، نہ نماز پڑھی، تو میں جی بابے دے دربار تے جا رہی ہیں۔ بہنا تو کس طرح جا رہی ہیں؟ کیڑی شریعت دے تحت تو بابے دے دربار جا رہی ہیں؟ ناراض نہ ہونا، حقیقت انجی ہے۔ یہ بڑے سارے لوگ کم علمی دی وجہ دے نال ایسے ایسے کام کار گزر دینا کہ میرے جیسے مولوی زندگیاں گزار دین دینا، لیکن اگلا شخص اس دا جواب سن کے بھی قائل نہیں ہوندا۔ اہل سنت دا عقیدہ ہے نہیں، اہل سنت دا عقیدہ ہے جڑا انشاءاللہ اہل سنت دے مستند ممبران دے اوپروں بیان ہو رہی ہے۔ میرے حضور دے غلاموں جنید بغدادی دے مامو جان لے کے چلا گئے، جا کے انہوں نے پہلا قرآن حفظ کروایا، اس تو بعد کی کروایا؟ حدیث تا پگڑ دلوایا، شیخ الحدیث بنوا۔ پتر میرا جی کرتا ہے کہ تو نا ذرا طریقت دیاں سیڑھیاں بھی طے کرے، منازل روحانیت بھی طے کرے۔ مامو جی تسی دسو۔ فرمایا ابو عبداللہ محاسبی یہ بغداد دی اندر آئے نا، انہاں دی صحبت چ جایا کر، بیٹھیا کر، حالانکہ خود تگڑے اللہ دے ولی نے، لیکن ایک بات یاد رکھنا، پروفیسر دا بیٹا اپنے ابے کو نہیں پڑھنے بیٹھتا، وہ کہندا ابا جی پیسے دو میں ٹیوشن فی دے کے نہ تے اکیڈمی چ پڑھنا۔ ایک قدرتی بات ہے، ہمیشہ جس گھر دے اندر زمانہ آ کے فیض لے کے جاندہ اس گھر دا بچہ دوسرے گھر چ جا رہا ہوندا، ایک طریقہ ہے۔ آپ نے فرمایا کہ تو ابو عبداللہ محاسبی رحمت اللہ علیہ دے کول جایا کر، جا کے انہاں کو بیٹھیا کر تے تربیت حاصل کریا کر۔ حضرت جنید بغدادی فرماندے نے کہ میں اٹھیا، میں حضرت ابو عبداللہ محاسبی علیہ رحمہ دی صحبت دے اندر جا کے بیٹھنا شروع ہو گیا۔ میں انہاں دا دن دیکھیا تے بڑا ہی اللہ، رات دیکھی تے بڑی اللہ۔ فرماندے سارا دن حال تے روزہ دے اندر گزار دینا، وقت جماعت مصلی امامت تے کھڑے ہو کے جماعت کروان دینا، تے آپ فرماندے بقیہ ٹائم تلاوت قرآن کر دینا، سونا دن گزار دینا۔ جدو رات آ جاندی ہے تے آپ فرماندے نا کہ پھر نا وہ اپنی پاک کمائی دے اندر تھوڑے تھوڑے پیسے نکال کے نا تے او غربا بیوہ مساکین دے گھران دے دروازیاں دے اوپروں دی انہاں دے گھر پیسے پھینک دین دینا کہ پتہ نہ چلے، جنہوں کہندے ہیں نیکی کر دریا میں ڈال، او والا منصب اپنانے دی کوشش کر دینا۔ آپ فرماندے میں لاڈ ہو گیا اپنے استاد دینار ابو عبداللہ محاسبی رحمت اللہ علیہ دینار۔ آپ فرماندے بڑا لاڈ ہو گیا۔ ایک دن میں حضرت صاحب دی بارگاہ چ گیا تے جا کے بیٹھا تے آپ فرماندے نے کہ مینوں اس طرح لگیا کہ حضرت صاحب جس طرح 2-4 دن تو بھوکے نے، کتاب پکڑ دینا پڑھان واسطے، لیکن ہاتھ اتنے کمزور ہو چکے ہیں کہ کتاب چھوٹ جاندی ہے۔ آپ فرماندے میں سمجھ گیا، تابعہ دار وفاشار بیٹا ہوئے یا بیوی ہوئے، شوہر نو یا باپ نو بولنے دی ضرورت نہیں پیش آندی، وہ دیکھ کے نا طبیعت تے سمجھ جاندے نا کہ ابا جی آج پریشان نہ، میرا شوہر آج پریشان ہے، خوشی دا عالم ہے کہ غمی دا عالم ہے، وہ سمجھ جاندے نا۔ وفاشار بیوی بھی سمجھ جاندی ہے، تابعہ دار بیٹا بھی سمجھ جاندہ ہے۔ ابو عبداللہ محاسبی دے شاگرد رشید حضرت جنید بغدادی فرماندے چہرہ دیکھیا استاد دا، سمجھ آ گئی کہ استادہ نے 2-3 دن تو کھادا کچھ نہیں۔ آپ فرماندے نے کہ میں نا استاد دے سامنے نا عریضہ پیش کیتا، استاد جی اگر اجازت ہوئے تو میرے گھر دے اندر چھوٹی ساری دعوت تے تسی آ کے کھانا کھانا پسند کرو گے؟ انہوں نے کیا کوئی مسئلہ نہیں۔ آپ فرماندے نا اٹھے تے چل پے تو انہوں نے اللہ پاک دی طرفوں طریقت دی وہ سیڑھی نصیب ہو چکی دی سی کہ جدو کھانا کھان واسطے دسترخوان تے بیٹھتے رہے نا تے اس طرح روٹی دا لقمہ توڑ کے تے اپنے حلق والوں لے کے آندے رہے نا تے انہاں دی ایک انگلی پھڑک کے دس دن دی رہی ہے کہ لقمہ حرام دا ہے کہ حلال دا ہے۔
یہ والی روحانیت دی سیڑھی انہاں دا مقدر بن چکی دی سی۔ آپ فرماندے میں انہاں نو اٹھایا اپنے نال لے کے آیا تے ہجے رات نو نا ساڈے ہمسائیگی دے اندر کسے دے گھر چ شادی ہوئی سی، انہاں نے کھانا گلیا دا سی۔ آپ فرماندے کھانا بڑا اللہ سی، میں اس کھانے نو گرم کیتا، حضرت صاحب دے سامنے لے آ کے سجایا، آپ نے پہلا لقمہ اٹھایا تے اٹھا کے نا تے اس طرح کر کے پکڑیا تے آپ فرماندے نا کہ بڑی جسارت دے نال جرت دے نال اپنے حلق تک لے کے گئے، منہ دے اندر ڈالیا تے بڑی کوشش کرنے تو بعد بھی آپ اٹھے، اٹھ کے نا تے چل دے گئے، میں بھی پیچھے پیچھے گیا تے آپ نے میرے گھر دا دروازہ کھولیا تے باہر ایک کونے چ نا اس لقمے نو اگل دیتا، کھادا نہیں اگل دیتا۔ آپ فرماندے میں شاگرد سی، وہ استاد سی، ادب ملحوظ خاطر رکھیا تے میں سوال نہیں کیتا کہ استاد جی عمل کیسا ہے، کھانا تے تگڑا ہے، سواد بھی بڑا ہے، آیا بھی چھادی والے گھروں ہے تے ہے بھی حرام دا نہیں حلال جانور دا ہے تے حضرت صاحب نے تو اگل دیتا ہے۔ آپ فرماندے اگل کے نا چلا گئے، میں ہن انتظار چیسی کہ مینوں خلوت میسر آئی، یعنی تنہائی، کہ کلا میں ہوں تے استاد ہوں تے پھر بات چیت ہوئے۔ آپ فرماندے کہ اگلے دن نا سارے بچے پڑھ پڑھا کے چلا گئے، میں بیٹھا رہا، میں تنہائی پا کے نہ کہ استاد جی سمجھ نہیں آئی، بڑا انوکھا ہی تسی عمل کیتا، میں تے بڑی عقیدت دے نال لے کے گیا، حلال کھانا تواڈے سامنے سجایا تے سجا کے تے میں تے منتظر ہو کے کھڑا سی کہ تسی کھاؤ گے تے دعاواں دو گے، تسی اٹھے ایک لقمہ سی وہ بھی نہیں اگل سکے تے باہر جا کے نکال باہر پھینکیا، اندر نہیں کر سکے۔ آپ فرماندے نا کہ میرے استاد نے ایک لمبی سانس لی، فرمایا جنید کھانا تیرے گھر دا تے نہیں سی۔ آپ فرماندے میں کہ استاد جی واقعی میرے گھر دا کھانا نہیں سی۔ فرمایا کتھوں آیا سی؟ استاد جی محلے ایک گھر چ شادی سی، انہوں نے رات نو گلیا سی۔ فرمایا اس کھانے نو خریدن واسطے حرام دی کمائی دا استعمال کیتا گیا سی۔ میری انگلی نے پھڑک کے دس دیتا سی کہ ابو عبداللہ کھانا حرام کمائی دا خریدیا گیا ہے، لیکن پھر بھی تیرا دل رکھن واسطے نہ تے میں اپنی منہ دے اندر اس نو ڈال لیا، بڑی کوشش کیتی لیکن میں اس نو حلق تو نیچے نہیں اتار پایا، میں جا کے باہر پھینک دیتا۔ جنید جدو کسے دے گھروں کھانا آندا نہ تے کوشش کریا کر کہ تو بھی روحانیت دیو سیڑھی چڑھ جاویں کہ حرام و حلال دی تمیز تیرے اعضائے بدنی کرنا شروع ہو جان، کوشش کر۔ آپ فرماندے میں ایک لمبا ٹائم انتظار کیتا، ایک دن پھر میں ویسا ہی منظر دیکھیا، میں پڑھنے واسطے گیا سی، استاد صاحبوں نے پڑھان واسطے مسند تے بیٹھے دینا، لیکن آج پھر بڑی پریشانی ہے، بڑی کمزوری ہے، نکاہت ہے، لاچاری ہے۔ میں سمجھ گیا کہ استاد 3-4 دن تو بھوکے نے۔ میں پھر عریسہ ڈالیا، استاد جی ایک دفعہ پھر خدمت دا موقع دو، غلطی کر گیا تے بڑے بچیاں دی غلطی معاف کر دیں دینا، استاد جی تسی نہ چلو میرے گھر۔ آپ فرماندے نا کہ استادہ نے نہ حامی بار لے، میں اٹھا کے اپنے گھر لیا کے جدو استادہ نو بٹھایا نا تے میں جا کے اپنے دسترخوان نو چیک کیتا تے آپ فرماندے نا اوہو آج تے میرے گھر دے اندر کھانے واسطے کوئی آلہ چیز موجود ہی نہیں۔ میں بڑا پریشان ہویا، جدو دسترخوان ٹٹول کے دیکھیا نا ایک روٹی وہ بھی سوکھی دی روٹی نکلی۔ آپ فرماندے نا کہ میں اس روٹی نو توڑ کے پانی دے اندر بگو کے نمک ڈال کے تھوڑا ہلا دیتا، تھوڑا انتظار کیتا کہ ذرا نرم ہو جائے، پھر میں حضرت صاحب دے سامنے پیش کیتا تے بڑی ندامت دے نال نظراں جھکی دیاں نے، کار دعوت بیٹھا لیکن دعوت والے کھانے کوئی نہ، سامنے جا کے رکھی نہ جدوں تے آپ فرماندے نے کہ حضرت صاحب نے اس طرح پکڑ کے کھانا شروع کیتی کہ جس طرح کائنات دا سارا ذائقہ اس پیالے دے اندر ہے، اتنی محبت دے نال کھادا تے آپ فرماندے نا کھا کے نا تے حضرت صاحب نے جدو اینڈ تے اس پیالے چ آخری انگلی لگائی، فرمایا جنید جدو بھی کسے اللہ والے دی دعوت کرنی نا انج حلال دی کمائی تو کریا کر، اس نو بڑا سواد آندا ہے۔ میرے حضور دے غلام حضرت جنید بغدادی فرماندے نا میرے اس استاد نے مینوں حلال و حرام چ تمیز کرنے دا طریقہ انج سکھایا۔ کدی سوچو تے صحیح کہ استاد اتنا قابل ہوئے تے شاگرد اتنا منظور نظر ہوئے تے ہوئے بھی شوق والا، جستجو والا، تڑپ والا، طلب والا، پھر وہ کس مقام تے فائز ہویا ہوئے گا، کدی سوچو تے صحیح۔ حضرت جنید بغدادی فرماندے نا کہ پھر انہاں دا انتقال ہو گیا۔ کل نفس ذائقۃ الموت، یہ او بزرگ سی جڑے تبا تابی سی، انہاں نے ایک تابی دی زیارت کیتی سی، جڑا رسول پاک دی حالت ایمان چ زیارت کرے بندہ صحابی، جڑا حالت ایمان چ کسے صحابی دا چہرہ دیکھے بندہ تابی، جڑا حالت ایمان چ کسے تابی دی زیارت کرے وہ بندہ تبا تابی، یہ تبا تابی بزرگ سی۔ انہاں نے حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ دی زیارت کیتی دی سی۔
آپ دا انتقال ہو گیا تے حضرت جنید بغدادی فرماندے مینوں اس طرح لگ گیا کہ میرے سر دے اوپروں نا ایک چادر محبت چھٹ گئی ہے، چھاؤں محبت دی ختم ہو گئی۔ آپ فرماندے دن بھی پریشان رات بھی پریشان، بڑا پریشان تے میرے ماموں جان دی آمد ہوئی۔ جنید کیوں پریشان ہونا؟ ماموں جی اس طرح استاد چلا گئے نا، قدم اٹھانے دا جی نہیں کرتا، سوچنا کہ اگر قدم اٹھایا تے کتے غلط رستے تے نہ پہ جاوے۔ تے کی جواب دانگا بارگاہ خداوندی دے اندر جا کے کہ مالکا میں تیرے دین نو سیکھنے تو بعد بھی اس تے اوپر عمل ہی نہیں کر سکیا۔ میں کہنا کہ جڑا عالم ہوندا نا، عالم اے دین سارے دا سارا پڑھ بھی لیندا ہے تے اگلے نو سنا بھی دیندا ہے، لیکن اس علم دے اوپر عمل کرنے دا طریقہ سیکھنا ہوئے تے کسی اللہ دے ولی دی صحبت چ بیٹھنے بندا، کسی اللہ دے ولی دی۔ حضرت جنید بغدادی فرماندے ماموں جان نے میرا ہاتھ پکڑیا تے اپنے ہاتھ دے اندر لے کے اس طرح دبایا، فرمایا جنید آج تو بعد تو میرا روحانی مرید ہے، یعنی بیعت کر لیا، ماموں نے بیعت کر لیا، مرید بنا لیا۔ اتھوں سمجھ آندی ہے بندہ پڑھ جنہ مرضی جاوے بغیر بیعت تو نامکمل ہوندا ہے، بیعت کر لینی چاہیے، یہ بڑا ضروری عمل ہے۔ داتا حضور علیہ الرحمٰن نے کشف المحجوب دے اندر لکھیا کہ اگر کوئی شخص کسی وجہ تو مرید نہیں ہو سکیا، کسی پیر نو نہیں پکڑ سکیا، تے پھر او نہ میری کشف المحجوب دا مطالعہ کرے۔ داتا صاحب دی کتاب ہے کشف المحجوب، آپ فرماندے انہوں پڑھے، اے استاد بن کے دی رہنمائی کرے گی، انہوں دسے گی کس مقام تے جانا ہے، کنج جانا ہے، ادینہ کی ہوئے گا، کرینہ کی ہوئے گا، ادب دے تقاضے کنج پورے کرنے ہیں، سب کچھ اس نو سمجھ آ جاوے گی۔ حضرت جنید بغدادی علیہ الرحمٰن فرماندے ہن میں ماموں دے ہاتھ تے بیعت ہو گیا، ہن ماموں سمجھ گیا کہ جڑا میرا بانجا نے پڑھ لکھ کے آئے، ایک طریقت دے بابے کو تربیت لے کے آیا تے میرے تو اگے گزر گیا ہے، وہ لوگ نا رشک کر دے رہے نا، آج کل نا جلدی دے نال حسد شروع ہو جاندہ ہے۔ رشک یہ ہوندہ ہے کہ کسے کو کار دیکھنی تے خوش ہونا تے کہنا مالکہ اس نو دو چار ہور دے تے اس نو بھی دے تے تیرے خزانے چے کمی کوئی نہیں، منو بھی کوئی ایک آدھ دے دے، یہ ہوندہ رشک۔ حسد یہ ہوندہ کہ اللہ تو انو کیوں دیتی ہے، دیکھو للہ دینی ہے تے منو دے، یہ حسد۔ حسد رب کریم دی تقسیم دے اوپر اعتراض دا نام حسد ہے تے رب کریم دی تقسیم نو وسعت دینے دا نام رشک ہے۔ حضرت جنید بغدادی علیہ الرحمٰن فرماندے نا کہ میرے ماموں جان نے نا بڑا ناز کرنا، دو چار پڑھے لکھے لوگاں نے بیٹھے ہونا، ماموں جان نے دسنا میرا بانجا ہے، میں دنیا داری تو ہٹا کے دین دے رستے تے ڈال لیا، ایک آفتاب دی مانند نظر آ رہا ہے، جتھے کھڑا ہوندہ بس انج لگتا ہے ایہو ہی کھلوتا ہے، دوسرا کوئی نظر ہی نہیں آندہ۔ آپ فرماندے انہوں نے شوق کرنا، چاؤ کرنا۔ آپ فرماندے میں ایک دن اپنے ماموں دی محفل دے اندر پہنچیا تے کی دیکھنا کہ ماموں جی دے اگے قرآن پہ آئے تے ایک بندہ قریب نہ حال تے بے ہوشی چے لیٹیا پیا تے ماموں جی بڑے پریشان نے، قرآن چے انگلی ہے تے اس طرح کر کے بند کیتا دا تے او دے وال دیکھی جا رہے نے۔ میں جا کے سلام عرض کی تھی ماموں جی خیر ہے، فرمایا کہ بانجیا میں نا قرآن دی تلاوت کر رہا سی، یہ شخص آیا تلاوت کردے کردے میں ایک آیتی دے بیٹھے بیٹھے پڑھی ہے تے بے ہوش ہو گیا، میں ڈر گیا، میں اس نے کچھ نہیں کیا، نہ اس کو کوئی سوال کیتا ہے، نہ اس نے میرے تے کوئی سوال کیتا، آ کے چپ کر کے بیٹھا ہے، آیت قرآنی سنی ہے تے بے ہوش ہو گیا۔ آپ فرماندے نے کہ ماموں جی اس دے اندر پریشانی والی بات ہی کوئی نہیں، تسی جڑی آیت اس وقت تلاوت کیتی سی نا دوبارہ تلاوت کرو تے اللہ دے فضل دے نال ہوش چ آ جاوے گا۔ یہ اس دا ایک اپنا منطق سی کہ ماموں جی دوبارہ تلاوت کرو۔ حضرت جنید بغدادی علیہ الرحمٰن نے نا جدو اپنا منطق پیش کر دیتا، ہن ماموں کدی بانجے وال دیکھے، کدی قرآن وال دیکھے، کدی بے ہوش شخص وال دیکھے تے پھر وہ کہندے نا کہ بندہ جدو مشکل چ ہوے ککھوں ہولا پانیوں پارا ہو جاندا ہے، کچھ اس طرح دی کیفیت تاری ہوئی۔ حضرت سری سکتی رحمت اللہ علیہ نے نا قرآن کھولیا تے با واضح بلند اس سے آیت دوبارہ تلاوت کیتا تے او آن والا انجان شخص اٹھ کے بیٹھ گیا، کپڑے جاڑے، سلام کیتی تے پلٹ کے چلا گیا۔ ہن بانجا دوبارہ آیا، ماموں نے پوچھا کہ بانجیا یار ساری زندگی میں بھی طریقت چے گزار دیتی ہے، روحانیت دا مسافر بن کے میں بھی گزار دیتی، اتنا تگڑا مسئلہ تو سیکھیا کتھوں کہ جس آیت نے اس نو بے ہوش کیتا اسے آیت چو تو اس نو ہوش تلاش کر کے دے رہے ہیں۔ آکھیا ماموں جی میں نہ یہ والا مسئلہ قرآن چو نکال لیا ہے، تسی حیران ہو جاؤ گے، میں پڑھدے پڑھدے رک گیا سی۔ آپ فرماندے نے کہ ماموں جی میں یہ والا مسئلہ قرآن چو نکال لیا ہے۔ وہ بانجیا تو قرآن کیڑا پڑھنا ہے، جڑا میں پڑھنا وہ والا نہیں پڑھدا، ماموں جی اوہو ہی پڑھنا ہے۔
تو پھر میں تو ساری زندگی قرآن سے مسئلہ نہیں نکال سکیا، پھر تینوں کس طرح سمجھ آ گئی؟ مامو جی میں ایک دن قرآن پڑھ رہا سی، میں پڑھتے پڑھتے اس مقام تے پہنچیا کہ حضرت یوسف دے بائی پلٹ کے آئے باپ کو لوں ایک خون آلود یوسف دی قمیض لے کے کہ ابا جی یوسف نو بیڑیے کھا گئے نہ، دیکھو یہ دی قمیض ہے، قمیض دے اوپر خون لگیا ہے۔ تے باپ نے انج کر کے قمیض پکڑی، اکھاں تے لگائی تے نابینا ہو گئے، اکھاں ختم ہو گئی، ہن دن رات روندے نے۔ تے پھر قرآن پاک نے دسیا کہ 40 سال حضرت یعقوب نے روندے روندے گزار دیتے۔ 40 سالہ تو بعد جدو عزیز مصر دے تخت دے اوپر جناب حضرت یوسف بادشاہ بن کے بیٹھے، سگے بائی گلہ لین واسطے گئے، جان پہچان بنی، دسیا کہ تیرا باپ نہ تیری جدائی چ رو رو کے اکھاں کھو چکیا ہے، نابینا ہو چکیا۔ حضرت یوسف نے اپنے گلے چو قمیض اتار کے دیتی، فرمایا جا کے میرے باپ نو دینا، انہاں دیاں اکھاں تے لگانا، انشاءاللہ اللہ دے فضل دے نال بینائی پلٹ آئے گی۔ ہن او بھائی جناب یوسف دا کرتا لے کے آئے، حضرت یعقوب دی ہتھیلی تے لے آ کے رکھیا، آپ نے پکڑیا تے اس طرح کر کے اکھاں تے پھیریا تے اللہ پاک نے بینائی عطا کر دیتی۔ ایک وقت سی کہ یوسف دا کرتا لگا کے روئے نہ تے بینائی چلا گئی ہے، ایک وقت آیا تے روئے نہ تے پلٹ آئی ہے بینائی۔ تے مامو جی مینوں سمجھ آ گئی کہ اگر یوسف تے کرتے نو رو کے ایک واری اکھاں تے لاؤ تے اللہ پاک نابینا کر دیندا، دوجی واری لگاؤ تے رب کریم پھر بینا کر دیندا ہے۔ تے میں سوچیا کہ جس آیت نو سن کے اے شخص دی کیفیت بدلی ہے، حالت بے ہوشی طاری ہوئی ہے، اگر دوبارہ بے ہوشی دی حالت سے سنے گا تو انشاءاللہ ہوش و حواس اس طرح مقدر بن جان گے، تا ہوش آ گئی ہے۔ اے اس طرح دے لوگ سی، قرآن دے نال اتنا گہرائی والا رشتہ سی، اے نہیں کہ کوٹ کوٹ کے پیتیاں تے رب نال گلاں کیتیاں تے نماز دے نال ساڈا کوئی رشتہ ہی نہیں۔ اے او لوگ سی جڑے قرآن دی حقیقت نو پا گئے دے سی، اتر کے سمجھ گئے دے سی۔ اقبال نے کیا سی، اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی، میرا نہیں بنتا تو نہ بن، اپنا تو بن، او ظالمہ اپنا تے بھلا کر۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اس مقام تے آ کے میں کہنا اقبال دی روح تڑپ گئی۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر، اسی چھڑ بیٹھے ہیں قرآن۔ آج پھر وقت ہے یار، آؤ قرآن دے نال اپنا رشتہ مضبوط کریے، استوار کریے، تگڑا کریے۔ رات دی تنہائی ہوئے تیرے گھر دی او بے رونق محور دی اندروں ایک آواز اٹھے تے سننے والا سن کے آکھے سبحان اللہ، تو رات دی تنہائی چے بیٹھ کے آکھیں یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین، کیا سما ہوئے گا آج دیس اے سخت ترین پر فتن دور دی اندر اگر کوئی تلاوت قرآن کرے۔ میرے حضور دا غلاموں اے بڑے بے نیاز لوگ سی۔ میں ایک بات کرتا چلا کہ ڈاکٹر اقبال علیہ الرحمٰن سیر کردے کردے چلا گئے اندلس دے اندر، جامعہ مسجد قرطبہ دے اندر آپ نے اجازت لے کے اپنا داخلہ کیتا۔ حالانکہ جس وقت ڈاکٹر اقبال گیا نا قرطبہ مسجد نو انہوں نے ایک چرچ دی شکل دے دیتی دی سی۔ یہ جڑا اندلس ہے تھے 800 سال مسلمانہ نے حکومت کی تھی، 800 سال۔ لیکن اگر آج کوئی شخص جا کے اتھے کسی مسلمان نو تلاش کرنا چاہوے نا تے چھاننی لے کے بھی تلاش نہیں کر سکتا، کیونکہ مسلمانہ دا قتل عام ہو گیا سی۔ عیسائیاں نے قتل عام دا حکم دے دیتا۔ ساڑھے پاکستان دے اندر یقین کر ہر چوتھی گلی چے کوئی نہ کوئی تینوں عیسائی سکھ یا ہندو نظر آ جائے گا۔ اسی تے بڑے امن دے نال رکھیا دا، اسی تے کہندے ہی کچھ نہیں، لیکن او ظالم یورپ پھر بھی کہندا جی مسلمان دہشت گرد نے۔ میں کہا نہیں مسلمان دہشت گرد نہیں، مسلمان ہی تے سب تو زیادہ امن پسند نے۔ حقیقتاں دا سفر سب تو زیادہ کردے ہی مسلمان نے، تے سب تو زیادہ ظلم و تشدد دا نشانہ بھی کائنات دے اوپر مسلماناں نو بنایا جا رہا ہے۔ ڈاکٹر اقبال اندلس گئے نا، اجازت طلب کی تھی کہ ذرا نا اے ساری جڑی تواڈی چرچ اس نو خالی کروایا جائے تے مینوں نہ صرف 2 رکعتاں پڑھنے دی اجازت دیتی جائے۔ ڈاکٹر اقبال عظیم شخص سی جنہاں نو برطانیہ والےاں نے بھی کہا کہ تسی ساڈے بھی استاد ہو، سر کہہ کے پکاریا۔ ڈاکٹر اقبال نو اجازت مل گئی، صرف انہوں نے مشروط یہ کیتا، شرط لگائی کہ تسی نا اپنا دروازہ چرچ دا دروازہ بند کر کے جڑا بھی عمل کرنا ہے سو کرنا ہے، کھلا چھوڑ کے نہیں کرنا۔ ڈاکٹر اقبال نے نا دروازہ بند کیتا، جامعہ مسجد قرطبہ دے صحن چ سجدہ کیتا تے ڈاکٹر اقبال فرماندے جدوں میں سجدہ کیتا نا تے مینوں انج لگیا کہ او قرطبہ مسجد دیاں دیواراں چوں بھی آنسو نکلنا شروع ہو گئے، رونا شروع ہو گئیاں۔ تے ڈاکٹر اقبال اتھے تڑپ اٹھے کہ تجھے سر با سجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا،
کہ تیرا دل تو ہے صنم آشنا، تجھے کیا ملے گا نماز میں۔ آپ فرماندے مینوں زمین نے کہا کہ تو بھی بتاں والیاں دے نال آ کے کھڑا ہو رہا، تینوں کھ نہیں لبنا نماز سے، وہ تیرے دل دے اندر بھی چور ہے، ذرا تگڑا ہو کے آ، دلیر ہو کے آ۔ ڈاکٹر اقبال دی شاعری نو پڑھ کے دیکھو نا، پہلا صرف افاقی سی، پھر اقبال نے جدو مختلف مزارات تے حاضری دیتی، مختلف اولیاء اعظام دیاں قبراں نو جا کے سلامی پیش کیتی نا، پھر اقبال دی شاعری دا رخ بدل گیا، افاقی تو نکل کے روحانیت دے منصب تے فائز ہو گئے۔ پھر جڑا اقبال نو پڑھے گا نا تے او اللہ دا ولی بن جائے گا تے تگڑا کر کے بن جائے گا۔ ڈاکٹر اقبال علیہ الرحمٰن نے اندلس کے اندر پہنچ کے سارے دا سارا عمل کیتا، دروازہ بند کر کے۔ میں تھوڑا سارا منظر دسا کہ جیسے شخص نے اندلس نو مسلمانہ دی طرف فتح کیتا سی نا، دا نام سی طارق بن زیاد۔ اقبال نے اس کا بھی ذکر کیتے دا کہ جدو سمندر پار کیتا تے طارق بن زیاد نے اپنی فوج نو ساحل تے اتار کے کیا کشتیاں نو اگ لگا دیو۔ حضرت جی کیوں لگانی اگ؟ فرمایا کہ آج تو بعد جس ساحل تے اتر گیا ہے ساڈا وطن ہے، اتھے ہی اسی رہنا ہے، اتھے ہی مرنا تے اتھے ہی دفن ہونا ہے، پیچھے دا تصور ختم کرو، تسلسل ٹوٹے گا تے فتح تہاڈا کامیابی تہاڈے قدم چومے گی۔ اگر تسی پیچھے وال دھیان رکھیا کہ اگر اگوں فوج وڈی آ گئی اسی کشتی تے بیٹھ کے نکل جاں، کدی بھی نہیں جیت سکتے۔ طارق بن زیاد نے جدو جنگ کروائی، اللہ پاک نے کامیابی عطا کیتی، اندلس فتح ہو گیا۔ تو اتنی دیر نو طارق بن زیاد دا مالک موسیٰ بن نصیر بھی پیچھے آیا، غرناطہ اس نے فتح کیتا آ کے، سارے دا سارا جڑا اندلس سی نا فتح ہو گیا۔ تو پھر میں کدی کدی کہنا کہ تاریخ پڑھ کے دیکھو نا، اپنیاں نے بڑا نقصان کیتا، بڑا نقصان کیتا۔ اے جرنیل جدوں گئے نا اندلس دے اندر، اس وقت حکومت سی عباسی خاندان دا بادشاہ سی ولید بن عبد الملک۔ عبد الملک دا انتقال ہو گیا، ہن سگا بھائی تخت تے بیٹھے، نام ہے سلیمان بن عبد الملک۔ اس نے بین دے نال ہی کہا جی کہ موسیٰ بن نصیر تو بھی مڑ کے آ جا، طارق بن زیاد تو بھی مڑ کے آ جا۔ طارق بن زیاد دی تے مالک دی کوئی اونچ نیچ ہو گئی، طارق بن زیاد اتھے ہی روح پوش ہو گیا، یعنی گم ہو گیا، چھپ چھپا گیا، ظاہر ہی نہیں ہویا، پتہ ہی نہیں چلیا کہ بقیہ ایام کس طرح گزارے۔ البتہ موسیٰ بن نصیر پلٹ کے آیا تو اس نے نا پکڑ کے تے جیل دے اندر بند کر دیتا۔ دیکھو اے مسلمان حکمران ایک مسلمان مجاہد دے نال سلوک کر رہا ہے۔ مینوں ایک شخص کہندا جی کہ اسلامی حکمران نے علامہ خادم حسین رضوی نو اگر نظر بند کیتا تے تسی ممبر تے بیٹھ کے مخالفت کیوں کر دی ہو؟ میں کہ یزید بھی اس وقت اسلامی حکمران بن کے بیٹھے دا سی جدو نواسہ رسول دا گلا قلم کیتا، تے کی مطلب نا تیری دلیل نو ملحوظ خاطر رکھ کے تے یزید دے نال کھڑا ہو جاواں؟ ظالمہ نہیں، حق حق کے خواہ ممبر تے ہووے، زمین تے ہووے یا زمین دے نیچے ہووے، جھوٹ جھوٹ ہے، خواہ ممبر تے ہووے یا تخت شاہی تے ہووے، جتھے بھی ہووے جھوٹ جھوٹ ہے، اسی جھوٹ تے نال نہیں کھڑا ہونا۔ حضرت موسیٰ بن نصیر پلٹ کے آئے، اس نے پکڑ کے جیل دے اندر ڈال دیتا۔ کیوں ڈالیا؟ کہ جدو میرا بھائی حکمران سی، تسی حج واسطے جا رہے سی، اگے اگے تہاڈی سواری سی، میری پیچھے پیچھے میرے وال نو کانڈ کیوں کیتی؟ اس وجہ دے نال نا قید اندر ڈال دیتا گیا۔ تھوڑے عرصے تو بعد اپنی مرضی دا قاضی کھڑا کر کے 1,00,000 دینار جرمانہ کر کے چھوڑ دیتا۔ ہن وہ بوڑھا بابا لاٹھی دا سہارا لے کے مدینے دی گلی چ کھلو کے تے بیک مانگدا ہے، 1,00,000 روپیہ جرمانہ کیتے دا، نہیں اتنی دیر چ پورا کر کے کریں گا تے اسی تینوں کوڑے ماراں گے، ڈیلی دے اتنے ماراں گے، انج کر داں گے۔ ہن وہ بوڑھا بابا 76 سال دی عمر ہے تے مدینے دی گلی چ کھڑا ہو کے تے بیک مانگدا ہے۔ اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے، کیڑی کیڑی بات کراں، دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے۔ بس بڑے بڑے ظالم آئے، جس طرح ساڑے اسلامی جمہوریہ پاکستان دے حکمران نے سکھاں نوں راہداری دیتی کہ نہیں دیتی؟ دسو، قائد اعظم دی قبر دے اوپر ٹانگ ماری کہ نہیں ماری؟ ڈاکٹر اقبال دے خواب دے نال مذاق کیتا کہ نہیں کیتا؟ حفیظ جلندری دے ترانے دا تمسخر اڑایا کہ نہیں اڑایا؟ جڑا آج بھی آکھے کہ نہیں جی اسلامی حکمران ہے، اس کی عزت کرنا لازم ہے، تے جا چلا جا، جا کے سکھاں دے نال ہندوستان چ آباد ہو جا۔ ساڈے اسلاف نے سانو آزاد وطن بنا کے دیتا ہے، اس دی اندر اسی آزادی دے نال بیٹھنے دے قائل ہاں۔ غلامی تے کل بھی لعنت سی، غلامی تے اج بھی لعنت ہے۔ جنوں اج غلامی دا شوق ہے نا، وہ انگریز دی گود چ جا کے بیٹھے۔ یقین کرو میں فیس بک بھی چلا لینا، میں ایک چیز دیکھ کے حیران رہ گیا، او تنے تنہا بچی نے نا ہندوستان دے اندر نعرہ تکبیر بلند کیتا، سینہ میرا ٹھنڈا ہو گیا
کسی فیس بک تے بیٹھے بھائی نے نا بڑی پیاری ایک بات کی تھی, یقین کرو انج کرو کہ میری روح تازہ ہو گئی پڑھ کے. کہندا اس لڑکی دا نام ہے مسکان, جس نے نعرہ تکبیر انج کر کے بلند کیتا. کہندا مسکان کی ایک دن کی زندگی ملالہ کی 100 سالہ زندگی سے بہتر ہے. کمال ہو گیا. او ملالہ جڑی کہندی مینوں داڑھی کولو خوف آندا ہے مسلمان ہے, کلمہ پڑھے دا مینوں داڑھی کولو ڈر آندا ہے, تے تو کسے ہجڑے دی وجہ تو دنیا تے آ رہی ہیں. کوئی خدا دا خوف کرو یار. داڑھی اسلام دی رونق, میرے رسول دے چہرے تے داڑھی, تو کس داڑھی تک جا کے مذاق اڑا رہی ہیں. اور جس نے یہ بات کی تھی نا, میں کہ یار ٹیپو سلطان بھی اپنی قبر چ نا تیری بات سن کے تے سینہ ٹھنڈا کر کے بیٹھ گیا ہونا کہ مسکان کی ایک دن کی زندگی ملالہ کی 100 سالہ زندگی سے بہتر ہے. میرے حضور دے غلاموں, اسے وجہ دے نال اسی کل بھی حق دے نال کھڑے سی, اسی اج بھی حق دے نال کھڑے ہیں. یقین کرو تیلا نہ رہو, بچدا کچھ بچے نہیں, بچدا نہ بچے, لیکن کسے مقام تے جا کے دین دے نال سودے بازی نہ کرنا, کسے مقام تے جا کے بھی. میرے حضور دے غلاموں, حضرت موسیٰ بن نصیر نہ بھیک مانگنا شروع ہو گئے, کھڑے نہ اتھے بھیک مانگ دے پے نہ. تے آپ دا بیٹا سی عبدالعزیز, اللہ پاک نے بیٹا دیتے دا, افریقہ دا حاکم سی. تے اس ظالم حکمران نے کی کیتا, بیٹے نو طلب کیتا, سارو اس تا قلم کیتا, تے سار نو نا پلیٹ چ رکھ کے تے او بوڑھا باپ جڑا بھیک مانگدا پیو دے سامنے جا کے نا کپڑا ہٹا دیتا گیا. اس بوڑھے باپ نے کوئی بد دعا نہیں دیتی, کوئی بد دعا نہیں دیتی. میں یقین کرو آج یہ جملہ پڑھ کے نا تو میں کتاب بند کر کے رکھ کے آ گیا. یہ بے مثال لوگ سی, ایسے لوگ سی کہ جنہ دا دل ہمیشہ واسطے زندہ ہو چکیا سی, جڑے ظاہری اکھاں نال نہیں جدوں دیکھدے سی روح دیاں اکھاں نال دیکھدے سی. کی کیا بیٹے دا کٹا سر سامنے آ گیا. یار کدی تصور تے بنا نا, ایتھے بندہ کدی تصور کرے نا کہ میرے بائی دی ٹانگ تے کوئی موٹا ڈنڈا مار کے نکل جائے تے میری کیفیت کی ہوئے گی. میں کہنا وہ جا کے دسے, یہ کیفیت ہو جاندی ہے. لیکن دیکھو اس مقام تے موسیٰ بن نصیر نے بڑھاپے دے باوجود بواں اٹھائیاں, ماس ڈلک کے نیچے انج کر کے اٹھایا, اٹھا کے دیکھیا, فرمایا میرا پتر عبدالعزیز آیا. تے لیان والے نے کہا ہاں ہاں عبدالعزیز آیا. کہندا مینوں سمجھ نہیں آ رہی کہ صبح قیامت ہوے گی, رب کریم دی بارگاہ ہوے گی, تے سلیمان نو جدوں سوال ہوے گا کہ عبدالعزیز سارا دن روزے دی حالت چ گزاردا سی, سارا رات مصلے تے بیٹھ کے قرآن پڑھدیاں گزاردا سی, تے سلیمان کی جواب دے گا؟ آپ فرماندے نے کہ بس ہلاک ہو گیا سلیمان. بابے نے کلمہ پڑھیا, لیٹیا تے روح پرواز کر گئی. اے تیرے اسلاف سی جنہاں نو دم آخر تک ایمان دے نال, اسلام دے نال اس طرح دا پیار سی. اج ایک روٹی تے ایمان بیچیا جا رہا ہے, چاہ دی پیالی تے ایمان فروخت ہو رہا ہے. یار نو خوش کرنے واسطے کہندے ٹھیک ہے میرا وعدہ ہو گیا نون لیگ نو ووٹ تانگا. میں کہا جی اس نے ختم نبوت تے ڈاکہ ڈالے. کہندے میں ان وعدہ کر رہا ہوں. میں کہ تیرے نبی دی عزت دی او جڑی پگڑی سی اس نو اچھال پھینکیا, او دی تینوں فکر کوئی نہیں, تے یار دے وعدے دی بڑی فکر ہے تینوں. تھوڑا خیال کرنا یار. اللہ پاک منو تینوں اپنے ایمان نو بچانے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ سنتا ادا کر.